جی السلام علیکم، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ دوستو، اج میں بہت ہی اک پیاری جگہ تے آیا ہاں۔ سب توں پہلاں تے ویکھو نا جناب، اور ایہہ اصلی جہاز کھڑے ہے، میرے کول کوئی نقلی نہیں ہے۔ تے جناب بالکل ایئرپورٹ دے اوپر ہاں، تے انہاں نے سپیشل جہاز اک، کدے ایہدے تے لائیکا موبائل دی مشہوری، کدے کوئی، اور ایہدے اندر باقاعدہ جناب ریسٹورنٹ بنے ہے اور تسی جا سکدے ہو، کیونکہ ہن کسے وجہ توں انہاں نے بند کیتے ہے، میں اندر نہیں جا سکدا، ورنہ تہانوں اوہ وی دسنا سی۔ تے بہت پیارا منظر ہے، ایتھے تسی گھوم پھر سکدے ہو۔ اور حالانکہ ایہہ فوٹو ویکھدیاں ساتھ تے کئیاں دوستاں نوں تے ایہی لگنا ہے کہ میں پاکستان جا رہیا یا کدھرے ہور دھرے۔ تے بہرحال نہیں ہے، میں جناب بالکل ایئرپورٹ دے اوپر، اور تسی اوہ دوسری سائیڈ تے ویکھ سکدے ہو، بالکل جناب میری ایہہ سامنے ایئرپورٹ ہے۔ تے ایتھے تسی جا سکدے ہو، پراں دوسریاں کافی چیزاں نے گھومن پھرن آلیاں اور تسی وزٹ کر سکدے ہو انہاں تے۔ تے ماشاءاللہ بہت زبردست جگہ ہے۔ ایتھے اکثر تسی جاندے ہو کسے وی، اوپلن ویسبی ہو گیا، ماشٹا، سگتونا، نینیشام، انہاں جگہ تے اگر تسی جاندے ہو نا تھوڑا جیہا سائیڈاں تے، تے خاص کر فیملی بچیاں نوں لے کے گھومن پھرن واسطے بڑیاں پیاریاں جگہ نے۔ اور چھٹی آلے دن اکثر بندہ آکھدا یار میں بور ہو رہیا گھر، تے جانا چاہیدا ہے۔ تے تہانوں بالکل ٹائم کڈھ کے تھوڑا جیہا وزٹ کرنا چاہیدا ہے۔ اور ایتھے نہ تے اتنی گرمی ہوندی ہے، اوہ بندہ آکھدا جی او یار گرمی بڑی ہے تے کدھر جائیے۔ تے باقی سورج حالانکہ بہت پیارا نکلیا ہے، ویکھ رہے ہو جگمگ کر رہیا ہے۔ تے میں آکھیا یار ایتھوں گزر رہیا سی میں اور میرے کول رہیا نہیں گیا، میں کہیا یار چلو اک چھوٹا جیہا کلپ بنانے آں تے دوستاں نال وی شیئر کرنے آں۔ اور انہاں نے باقاعدہ ایہہ سامنے روڈ ہے، ایہہ ایئرپورٹ نوں روڈ جاندا ہے پیا، اور ایہہ سامنے جناب جمبو والا باقاعدہ انہاں نے نا جہاز، اور ایہدے وچ ریسٹورنٹ، کھان پین آلیاں، بہن آلیاں، ہوٹل وی بنائے ہے تے سو سکدے ہو تسی۔ فیر اوس حساب نال فیر ظاہر ہے پیسے وی اونجے دے ہی ہونے نے نا۔ جی ہاں۔ تے باقی کافی دوستاں دے سوال ہوندے نے کہ جلدی ویڈیو کیوں نہیں آندا، یہ وہ۔ یار ٹائم دی بہت شارٹیج ہوندی ہے۔ یقین کرو ٹائم بڑا مشکل ہوندا ہے کڈھنا، اپلوڈ کرنا، تے اس واسطے ذرا نہیں اپلوڈ ڈیلی کر سکدا۔ تے انشاءاللہ میں کوشش ہووے گی تہاڈے نال جدوں وی مینوں کوئی اچھی پیاری چیز ملی میں تہاڈے نال ضرور شیئر کراں گا، اور انشاءاللہ تہاڈے نال مزید اس بارے وی شیئر کردے رہاں گے ویڈیو۔ اور موسم کم کاج دے جیہڑے اکثر دوست پچھدے نے، ہن جیہڑا موسم ہے نا، اوہ تقریباً کم کاج آلا جیہڑا صحیح موسم ہے، اوہ ہن ہے۔ ہن تسی آ سکدے ہو، سیٹ ہو سکدے ہو۔ یورپ توں گل کر رہیا، جنہاں کول سویڈن دے پرماننٹ کارڈ نے۔ باقی کیونکہ سٹوڈنٹ آ سکدے نے سٹڈی تے، سٹڈی بیس تے، تے باقی جیہڑا ہے اوہ یورپ تے سویڈن موو ہو سکدا ہے بندہ جنہاں کول پرماننٹ کارڈ نے۔ ہاں جی، تے باقی جناب میری انشاءاللہ میں ایہدے اندر دا وی وزٹ کراواں گا تہانوں جہاز دا انشاءاللہ کدھرے، تے اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے اچھا لگدا ہے مینوں تہاڈے نال شیئر کرنی ہے، کیونکہ جیہڑے وی بندہ ملک ہوندا ہے نا، کوئی نہ کوئی انوکھی چیز ہوندی ہے اوتھے اور ڈفرنٹ ہوندی ہے، تے اوہ اچھا ہوندا ہے کہ بندے نوں شیئر کرنی چاہیدی ہے نال۔ جی ہاں، تے باقی اج کئیاں دوستاں نوں تے ایہہ ہی لگنا کہ میں پاکستان جا رہیا یا کدھرے۔ تے بہرحال ایہہ پاکستان تے مینوں تھوڑی ہی دیر ہوئی آیا، تے انشاءاللہ اپنا وطن ہے، اوتھے وی جانا، کیوں نہیں جانا۔ تے اس ٹائم میں جناب میری بالکل جہاز دے سامنے کھلے ہوئے آں اور بڑا اچھا لگ رہیا، یقین کرو۔ تے بہت جلد جناب تہانوں مزید وی اچھیاں اچھیاں اور ایسے ایسے گھوڑیاں دے فارم، بھیڈاں دے، کوئی ہور وی چیزاں وکھاواں گے جیہڑے تسی ویکھ کے تے آکھو گے یار اسی کتھے آئے آں، ایہہ کیہڑی جگہ ہے؟ ایہہ اتنی اتنی پیاری جگہ سویڈن وچ کہ میں دس نہیں سکدا۔ تے انشاءاللہ جناب بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہواں۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔